جناب حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ آپ آندے نے میں ایک رات نو ستا تے میں وینا کیا آسمانہ تو چن جیڑا ہے میں او دے بڑا قریب پہنچ گیا ہوں. حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ آپ آندے نے میں بڑا قریب پہنچیا تے میں صبح اٹھ کے اس خواب نو جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے نال اظہار فرمایا تے جناب حضرت سعد بن ابی وقاص نے حضرت کلمہ رسالت ماب نہیں پڑھیا تے جناب سیدنا صدیق اکبر نے آکھیا اے پیارے سعد بن ابی وقاص اس خواب دی تعبیر وے تو حضور دا غلام بن جائے گا. او چند تو مراد نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات والا پا گئے. جناب سیدنا صدیق اکبر نے اپنی خواب بھی ایسے مقام تے دوبارہ دہرائی فرمایا میں بھی ملک شام گیا سا مینوں خواب آیا ہے آسمانہ دا چاند تے سورج آیا ہے میں اپنی چادر دی لپیٹ وچ لیا ہے تے میں جدوں واپس آیا حضور علیہ السلام دے تذکرے سنے تے میں نبی کریم دی بارگاہ چ گیا تے میں جا کے آکھیا سونیا کوئی معجزہ دکھا دیو تے میں کلمہ پڑھ لواں. میرے نبی نے فرمایا اے ابو بکر صدیق او ملک شام والا خواب کافی نہیں. حضور نو اے بھی علم ہے حضرت ابو بکر نو خواب آیا کدوں میں تے خواب وچ ہویا کی ہے میرے مصطفیٰ کریم نو اللہ تعالیٰ نے اے سارے علم عطا فرمائے ہوئے نے. اللہ اکبر کبیرہ. مسلمانوں ذرا توجہ جانا حضرت امام مالک رضی اللہ تعالیٰ عنہ آپ مسجد نبوی شریف دے اندر اج بھی میرے مصطفیٰ کریم دا جتھے محراب ہے حضور دے محراب تو اس جانب حضرت امام مالک دا محراب ہے جس محراب دے اندر حضرت امام مالک بیٹھ گئے حدیث رسول پڑھاندے سن شاگرداں دی تربیت فرماندے سن. جناب حضرت امام مالک آندے نے جڑا کثرت دے نال دل جمی دے نال کثرت دے نال تے دل جمی دے نال امام الانبیاء تے درود اس نظریے نال پڑھدا رہے کہ مینوں دیدار مصطفیٰ نصیب ہو جائے یقین انو پھر اللہ دے حبیب دا دیدار نصیب ہو جاندا. لیکن مسلمانوں دے واسطے طہارت دا ہمیشہ رکھنا ضروری ہے نمازاں دی پابندی کرنی انتہائی ضروری ہے. 5 گانا نماز تے ویسے ہی ہر مسلمان تے فرض ہے ہر مسلمان 5 ٹائم نماز پڑھے. نماز مسلمانوں انتہائی ضروری ہے. نبی علیہ السلام نے فرمایا مومن تے کافر وچ فرق نماز ہے. ہن نماز دی پاسداری ہوے حق حلال دا لقمہ کھاندا ہوے زبان اتے درود و سلام جاری رہے رات نو لیٹن لگا اسم محمد بن کے لیٹ جائے درود شریف پڑھدا پڑھدا اکھ لگ جائے کدی نہ کدی تے کرم ہوئے گا مدینے والا اپنی زیارتوں فیض یاب کرائے گا. ایسے واسطے اسی ایسے گل دی دہائی پہ دینے میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کھلے آنکھ چلنے اللہ کہتے